دوستانو کیا ہے لیکن خاموش نے کچھ نے پڑھے ہے لیکن زیادہ خاموش نے پھر محبت نہ پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ درود شریف کیوں پڑھی دا ہے کیونکہ دی وجہ ہے پڑھ دے درود جو صدا نبی اتے پڑھ دے درود صدا جو نبی اتے اونا تائیں حضوریاں ہندیاں نے پڑھ دے درود جو حضور نبی اتے اونا تائیں حضوریاں ہندیاں نے ایسا سونے دا قرب نصیب ہوگا پھر کدی نہ دوریاں ہندیاں نے ایسا سونے دا قرب نصیب ہوگا پھر کدی نہ دوریاں ہندیاں نے جدوں پڑھیے درود حضور اتے دور کوئی مجبوریاں ہندیاں نے قسم رب دی درود پڑھیا آسا ساریاں پوریاں ہندیاں نے جیڑا بھی بندہ جس آس واسطے سرکار دی محفل وچ بیٹھا ہے گج کے پڑھے گا صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ درود شریف پڑھیا ساریاں آسا پوریاں ہندیاں نے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نور اللہ اجے بھی کوئی ساتھی خاموش نے پھر میں بھی کہنا کہ شام ہوئے مدینے اندر تے چڑھ دے سورے دے وانگ لگ دی جے شام ہوئے مدینے اندر تے چڑھ دے سورے دے وانگ لگ دی نہ جذبہ ہوئے عشق والا تے ندی وچ نہیں چھلانگ لگ دی جدوں بھی حضور تے درود پڑھیے سلام پڑھیے کسے نو سن کے سکون ملدا کسے دے سر وچ ڈانگ لگ دی جنوں سکون ملدا تے گج کے پڑھے گا صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا محبوب اللہ جتوں تک میری آواز جا رہی ہے جس جگہ تے بھی کوئی دوست احباب کھڑا ہے پنڈال دے تشریف لے آئے کیونکہ کملی والے حبیب دیاں محفلاں وچ کملی والے حبیب دیاں محفلاں وچ گج وج کے آونا چاہیے کملی والے حبیب دیاں محفلاں وچ گج وج کے آونا چاہیے لبا اتے سلامہ دی گونج ہوئے سج دج کے آونا چاہیے سبحان اللہ گج کے کہنا ذرا سبحان اللہ کہنا نہ خرچہ ہوندہ جے نہ پرچہ ہوندہ جے بلکہ عرشاں تے چرچہ ہوندہ جے سبحان اللہ چاہتا ہے میرا عرشاں تے چرچہ ہوئے گج کے کہے گا سبحان اللہ دے 9 حرف نے ایک حرف پڑھیا اللہ تبارک تعالیٰ 10 نیکیاں دا فرماندہ ہے جدوں سبحان اللہ پڑھا گے 9 لفظ پڑھے جان گے کنیاں نیکیاں ہون گیا 90 نیکیاں ہون گیا شاعران دا رحمت سجے کھبے لیلا رحمت سجے کھبے لیلا پھل گلاب کلی چمبے لیلا ایک واری سبحان اللہ کہہ دے ساگر نیکیاں باویں 90 لیلا سبحان اللہ نیکیاں باویں 90 لیلا حضرت محترم گج وج کے آونا چاہیے کملی والے حبیب دیاں محفلاں وچ گج وج کے آونا چاہیے لبا اتے سلامہ دی گونج ہوئے سج دج کے آونا چاہیے وضو کر کے تے ساتھ دی نیوی دھون کر کے دل نو سر نو کج کے آونا چاہیے جتھے بھی ذکر حبیب ہوئے ناصر اتے بج کے آونا چاہیے اتے بج کے آونا چاہیے تو حضرت محترم جس طرح بھائی ملک محمد طارق محمود قادری صاحب ماشاءاللہ بڑے سریلے ناد خانے ساڑے غیبر دی پہچان نے فخر نے ماشاءاللہ اللہ تعالیٰ اور زیادہ ترقیاں عطا فرما رہے سن کہ سٹیج تے بیٹھ کے پڑھنا حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ دا شان ہے ہاں جی سرکار نے عطا فرمایا نا تو سامنے بیٹھ کے سننا میرے کملی والے دی شان ہے ایک دفعہ دا ذکر ہے کہ حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے اور آکے بیٹھے نے تے میرے پاک نبی مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسان میں نے پتا ہے تو میری شان دے شعر لکھے نے میری شان دے شعر لکھے نے تے
قریب آ. جس وقت حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے قریب آئے, میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال میری کالی کملی لے لا, انہوں ممبر بنا دے بچھا دے زمین تے. اج حسان میری نات جڑا زمین تے کھڑا ہو کے نہیں بلکہ کالی کملی تے کھڑا ہو کے پڑھے. حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ کا جسم کمبن لگ گیا کہ یا رسول اللہ میں تو اڈا غلام سونے تو میرا آقا تو تسی میرے نبی میں تو اڈا امتی اور اے او کالی کملیے جس تے اللہ دا قرآن نازل ہوتا ہے. یا رسول اللہ میری کیویں ہمت کہ میں آپ دی کالی کملی تے کھڑا ہو کے اپنے پیر جڑے لے کے کالی کملی تے کھڑا ہوا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسان یاد رکھی آج جیڑی تینو شان پہ مل دیئے, آج تینو جیڑا رتبہ پہ مل دائے, آج تینو جیڑی بلندی پہ مل دیئے تیری ذات دی وجہ نہ نہیں بلکہ نہ دے مصطفیٰ دی وجہ دی نال ہے, سرکار دی شان دی وجہ دی نال ہے. تو آزاد محترم تلاوت قرآن مجید ہو چکی ہے, محفل دا آغاز ہو چکیا ہے اور نعت خوانی دا سلسلہ شروع ہے ماشاءاللہ. ایک واری گج کے کہو نا ذرا سبحان اللہ. کسے دے لباں تے خزینے دی گلے, کسے دے لباں تے سفینے دی گلے, بس اوہی چنگائی دنیا دے ناصر جے دے لباں تے رہندی مدینے دی گلے. مدینے دی گل کرنے واسطے میں دعوت دیواں گا جناب محترم مقام عزت مآب محمد ارسلان بشیر قادری صاحب تشریف لے آن گے. انہاں دے آن تو پہلے زور دا نعرہ لاؤ, نعرہ تکبیر, نعرہ تکبیر. نہیں ایویں جس نہیں ہوندی بندے پاویں تھوڑے ہون پاویں زیادہ ہون, سرکار دی محفل وچ بیٹھے جے اکھ دا ماحول نہ مناک ہونا چاہیے, پیار سونے نال ٹھیک ٹھاک ہونا چاہیے. اج کل دے دھماکیاں دے دور وچ عشق رسول دا کھڑاک ہونا چاہیے. اج کے کہنا ذرا نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ, جشن عید میلاد النبی.